آج یہ کیوں لے کے آ رہے ہو؟ لو جی ہاں، ددھ دتا جے۔ ایہہ ساڈے روحان دا تکیہ جیہڑا نا، ایہہ فیورٹ اے۔ راتیں ایہنے ایہو لے کے سونا اے، جو مرضی ہو جائے۔ تک لو تسی، اندروں کشت کر کے ایہہ میرا مڑا لیا رہیا اے۔ ایہہ تکو، ایہہ میرا مڑا بڑا کھنو ہو۔ تم ادھر ہی رکھ۔ چلو، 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 آ جاؤ، آ جاؤ، ادھر آ جاؤ، ادھر آ جاؤ، ادھر آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، شاباش، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، ادھر آؤ، ادھر آؤ۔ چلو، ایہہ لو تہاڈا سرہانا میں رکھ دتا جی VIP۔ ادھر آ جاؤ، چلو، چل میرے بیٹا، چل لیٹ جاؤ۔ ہن ڈیڈی اوپر لٹا، شاباش، شاباش۔ ایہہ لو جی، ایہہ سرہانا میرے پتر the favourite اے، ایہہ نوری دا سرہانا فیورٹ اے۔ چلو نوری، چلو نوری، چلو جی نوری۔ لو جی، نوری وی آ گئی اے۔ چلو تم وی لیٹ کے دودھ پیو، چلو۔ اج فیضان صاحب دی طبیعت خراب ہوئی اے جی۔ پہلاں تہانوں ویڈیو دا آغاز کر لئیے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ جی، ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ کا آغاز ہو چکا ہے۔ سنگیو وی اج اسی لیٹ ہو گئے آں۔ فیضان دی راتیں طبیعت خراب سی، الٹی کیتی سی، سر چ درد، لتاں چ درد، بار بار اٹھال چھوڑدا اے، کہندا میری لتاں چ درد ہے، میرے سر میں درد ہے، میرے ٹانگوں میں درد ہے، میرے سر میں درد ہے۔ تے اوہ فیر اج اسی ایہنوں سکول نہیں بھیجیا۔ تے ایہہ ساڈے روحان صاحب بیٹھے جے، فیر تاں واسطے اسی اج لیٹ ہو گئے۔ ہن ایہناں واسطے دودھ شدھ دتا اے، مساں 9:30 ہون لگے نیں، تک لو۔ اج اساں اپنے مٹھو نوں وی نہیں کھولیا سویرے سویرے، تک لو۔ اجے سارا مٹھو ساڈا بند ہویا اے، پیک کیتے۔ ہن ایہنوں دنیا تکائیے باہر دی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مٹھو، گڈ مارننگ۔ مٹھو، گڈ مارننگ۔ تے ایہہ لو جی، مٹھو صاحب نوں کھول چھڑیا سی سویرے سویرے۔ ایہدی گڈ مارننگ ہو گئی اے۔ ایہدی سٹک کدھر گئی اے؟ لیٹ ہو گیا وی، نہیں تے ایس ٹائم میں تھوڑا جیہا سیر سپاٹے کردا ہی ہوندا وچارا۔ ایہہ سٹک اسی لاں گے ایہدی باہر آؤنے والی۔ ایہہ ادھروں ایہہ سٹک لگ گئی اے۔ ہن تکیو کیڈا سوہنا آرام سکون نال باہر آ جاسی، اوپر بہہ جائے گا آ کے۔ آ جا مٹھو، آ جا، آ جا مٹھو، آ جا، آ جاؤ۔ تے مٹھو تے چلو باہر آؤندا رہے گا۔ اینی وے، اج جیہڑا نا سرکار کے وی مین مدعا دسن لگے آں، ناشتہ جیہڑا نا اج دا، اوہ بٹ صاحب لے کے آ رہے نیں۔ بٹ صاحب دا ہنے مساں ہی فون پیا آؤندا سی، سانوں پتہ ہی نہیں سی، ستے ساں، سائلنٹ لگیا سی۔ تے بٹ صاحب the message آیا کہ سرکار، اج ناشتہ میں لے کے آ رہیا تہاڈے واسطے، تے تسی ناشتہ نہیں کرنا، خالی چاہ شاہ بنا لو تے انڈے شنڈے ابال لو، باقی ناشتہ جیہڑا نا میں لے کے آ رہیا۔ تکو بٹ صاحب کی لے کے آؤندے نیں، تے سانوں اسے چیز دا انتظار اے۔ تے باقی دیکھنے آں اج بٹ صاحب نوں کدھر خیال آ گیا سانوں ناشتہ کرانے دا یا کیہڑی شے لے کے آ رہے نیں۔ تے اوہ فیر آون گے تے تہاڈے نال دسنے آں وی کی لے کے آؤندے نیں۔ تے مٹھو جیہڑا نا میرا، اوہ باہر نکلنے دی تیاری وچ اے، پر باہر اجے نکل نہیں رہیا۔ نکل رہیا، نکل رہیا، تکو۔ ایہہ تکو تسی، ایہہ تکو تسی سنگیو، ایہہ تکو، تکیا، نکل آیا، نکل آیا، باہر نکل آیا شیرو۔ ساری جاچ سی میں باہر کس طرح آؤنا وا۔ ایہہ تکو، آ گیا باہر، VIP قسم دا باہر آ گیا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ماشاءاللہ ضرور کہنا، بڑا جیہڑا نا ایہدے تے اساں محنت کیتی ہوئی اے۔ تے باقی مٹھو صاحب باہر آ گئے، تے باقی ہن انتظار کرنے آں بٹ صاحب ناشتہ کلے لے کے آؤندے نیں تے فیر تہانوں دکھانے آں۔ 1 hour later. لو جی، بٹ صاحب لگدا آ گئے نیں سنگیو بیلیو مترو۔ دیکھنے آں بٹ صاحب کی لے کے آئے نیں، VIP کم ہویا یا کوئی نہیں ہویا۔ ایہہ لو ہاں جی، بٹ صاحب آ گئے۔ بٹ صاحب، اسی تہاڈا انتظار کر کر کے تھک گئے آں۔ تسی سانوں انتظار کرایا۔ کی لے کے آئے ہو جی؟ نان۔ سبحان اللہ، ہور کی لیاندا جی؟ ہاں بٹ صاحب، ہیں؟ پائے۔ لو ہاں جی، بٹ صاحب تاں ناشتہ لے کے آ گئے جی، پائے اور نان۔ سبحان اللہ، thank you. اسی گھنٹہ ہو گیا تہاڈا ویٹ کر رہے ساں بٹ صاحب۔ گھنٹہ ہو گیا باہر۔ ہیں؟ انج نہ کر۔ Thank you but صاحب۔ A few moments later. لو جناب عالی، کے وی ایہہ ناشتہ آ گیا، بٹ صاحب لے آئے VIP قسم دا۔ ہن ایہہ کڈھنے آں باہر۔ لو ہاں بیگم، ناشتہ آ گیا، پائے اور جیہڑا نان آ گئے۔ اچھا میرے بچو، اچھا میرے بچو۔ تے روحان صاحب نے کدھروں چا لئے سویرے سویرے نور پیر دے ویلے، ہیں۔ اک تاں جیہڑا نا اس نوں میں ٹنڈ کر دینی اے جی۔ ایہدی نظر جیہڑی ہے نا، باز توں وی زیادہ تیز ہے۔ باز نہیں ہوندا باز، باز توں وی زیادہ تیز نظر ہے ایہدی۔ ایہنے اوتھے لیٹے آں بابا جی، اوتھوں اندازہ لا لیا ہے کہ بھئی اوہدے اپر، فریج اپر کچھ ہے پئی ہے ڈبی جیہی۔ تے ایہہ ہن ایہدے چ ہے ہی کچھ نہیں، مینوں کی دیواں جی، کی دیواں ایہنوں؟ تے جناب عالی وی باقی ہن ناشتہ ہوندا ٹیبل اپر، فیر تہانوں دسنے آں وی کیسا ناشتہ ہے۔ تہانوں چل وی کروانے آں۔ ایہنے مینوں بڑا تنگ کیتا ہے۔ تکو، ایہہ تکو، ایہہ میرے مگر ہے، کھول کے دے، ایہہ میرے مگر۔ A few moments later. اوہ ہاں سنگیو، چیک کرو، دھواں چیک کرو تسی۔ اوئے ہوئے ہوئے، رنگت چیک کرو تسی۔ پائے، دودھ پتی، نال بابا جی تلی والے چوپڑے نان گھیو دے، نال شکر والی چاہ میری پھکی ہے، چیک کر لو۔ تے سرکار میں نا جی کیا بات ہے، نال سچی ابلے انڈے وی جے سنگیو، ایہہ چیک کر لو۔ نوری پچھے ہو جا توں۔ تے میں کھا کے تہانوں دسنا واں کیسا وے، تہانوں دکھانا۔ نوری ادھر رکھ دے، توں موبائل دین، میں فیضان نوں موبائل دے دینی اج۔ تے چنگی رہسیں، لیٹ جا۔ نہیں دیکھنا، فیضان کو دے دے، فیضان سے ساتھ کھیلے گی۔ لو جی جناب، بسم اللہ الرحمن الرحیم۔ پائے چیک کرنے آں جناب کیسے نیں، VIP قسم دے۔ بسم اللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ بابا جی، آہندے گھر دے پائے گھر دے ہی ہوندے نیں، جو دل کر لو تسی۔ یقین مان لو، بڑی چس والے، بڑے ہی بہترین اور authentic. But Sahib, thank you very much, so much تہاڈا۔ تساں سانوں اج سردیاں وچ بہترین پائے کھوائے، الحمدللہ، ماشاءاللہ، خوش رہو۔ اور اس کے پاس ہے۔ باقی سا ناشتہ کر لین دیو، فیر تہانوں ملنے آں۔ نہیں کرو، ٹوٹ جائے۔ Many hours later. لو ہاں جی، بٹ صاحب آ گئے نا۔ اج پتہ نہیں بٹ صاحب نوں کی ہویا وے۔ بٹ صاحب بابا جی چل تے چل کروائی جان۔ بٹ صاحب خیر ہووے، کی وجہ ہے؟ ویسے ہی میں انجوائمنٹ ہو۔ جیہڑا کھا لیا نا، اوہی تہاڈا ہے۔ ہیں؟ جیہڑا کھا لیا تہاڈا ہے۔ تے جیہڑا نہیں کھادا؟ اوہ پچھوں کھان گے۔ ایہہ کی لیاندا جی ہن؟ کباب۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ انڈے والے۔ 1 وج کے 45 منٹ تے میں اوتھے ساں۔ ہن کڈھ کے تکیا، ٹائم ہو گیا چھٹی دا۔ او میں یا اللہ، ہن کی کراں میں؟ فیر؟ خیر، اوہنے مینوں دستی دستی کباب بنا کے دتے نیں۔ تے نہیں آکھیا کسے نوں۔ اوہنے دستی آ، او نال ہی دتے نیں، لو جی شاباش جی کباب۔ اوئے ہوئے۔ واٹس ایپ ہیلو، میں اوہدے منہ ول تکیا، کس طرح مینوں جاندا ہے۔ میں شاید ویڈیو شیڈیو ویڈیو مشہوری ہے نا بٹ صاحب، تہاڈی برانڈ ہے تسی۔ تے میں دستی لے کے سرکار میری 6 منٹ چ میں بازاروں دریا دے دندے توں سکول آ گیا۔ 6 منٹ چ۔ سبحان اللہ۔ موٹر سائیکل تے، تے گیا وی جمپاں والی گلی چوں آیا۔ اوئے ہوئے۔ ایہہ کیہڑا گلی ہے جی ایہہ؟ فوارے چوک والی۔ اچھا، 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 شمالی محلے والی۔ ادھروں گیا تے ادھروں ہی آیا۔ ٹھیک ہے۔ تے باقی ہن میں روٹیاں لین لو، تسی بٹ صاحب دیاں پھرتیاں دیکھو تے اج بٹ صاحب نے بابا جی لین دین کباب۔ بٹ صاحب نے سویرے پہلاں سانوں میسج کیتا کہ ناشتہ نہیں کرنا، ناشتہ لے کے آواں گا۔ ہن بٹ صاحب آیا جی اچانک مینوں کہ میں تہاڈے واسطے اج روٹی وی لے کے آواں گا۔ میں کہیا پتہ نہیں کی وجہ ہو گیا، بٹ صاحب اینے کیوں مہربان ہوئے نا اج۔ واللہ عالم کوئی پتہ نہیں لاٹری لگ گئی انہاں دی یا کوئی روڈ پار کراواں۔ آ، رش نہ باہر۔ تے پتہ نہیں بٹ صاحب دی لاٹری لگ گئی ہے، کوئی سمجھ نہیں آ رہی۔ یا تک لو بٹ صاحب کباب لے کے آ گئے، روٹیاں لے کے آندے، دیکھنے آں کیہڑے کباب لیاندے نے تے فیر تہانوں وی دکھانے انشاءاللہ تعالیٰ۔ 5 minutes later. لو ہاں جناب عالی، ماشاءاللہ بٹ صاحب لے آئے نے کباب، او وی انڈے والے، چیک کرو، اینے نے وڈے کباب بمبو جٹ۔ تے جناب جیہڑا جے نال سرکار گرما گرم روٹیاں، ایہہ چٹنی وی کھولو بٹ صاحب، تے نال چٹنی وی جناب آ گئی ہے۔ تے تہانوں کھا کے دسنے آں کہ بھئی ایہہ کیسا نظارہ ہے ایہدا۔ بٹ صاحب نوں پتہ نہیں اج سویر دا کی ہویا ہے۔ تے ایہہ تکو، اوئے ہوئے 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 ہوئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بابا جی، شاہ دے کباباں دا اپنا ہی مزہ ہے۔ صحیح گل۔ نال چٹنی۔ اسی بڑی مدت بعد کھان لگے ہاں نا بٹ۔ بٹ صاحب، کیسا ہے؟ مزہ آیا؟ لو جی، بٹ صاحب کہندے بڑا نشے والا، تے باقی سانوں۔ لو جناب، پلیٹ خالی ہو گئی جے۔ بٹ صاحب دا رہ گیا جی آخری نوالا۔ کی کہندے ہو بٹ صاحب؟ تے بہت مزہ آیا۔ بٹ صاحب، thank you so مچ۔ اج تساں سانوں ناشتہ وی کرایا، دیہاڑی لنچ وی کروایا، ماشاءاللہ۔ تہاڈیاں محبتاں دا شکریہ بٹ صاحب، لو you ہو گیا۔ تے بہت مزہ آیا۔ اللہ پاک تہاڈے جان وچ، مال وچ، رزق وچ برکتاں عطا فرمائے۔ تے اللہ پاک تہاڈیاں دل دیاں آساں مراداں پوریاں فرمائے۔ تے خوش رہو تے آباد رہو تے اسے طرح سانوں کھانے کھواندے رہو مزے مزے دے، تے انجوائمنٹ کردے رہو آپے وی تے نال سانوں۔ ایہہ تک لو جی، ہر شے مترو ہو گئی جے ویہلی، ہر شے ہو گئی جے ویہلی بالکل۔ تے جناب جیہڑا جنا کی کہندے نیں، ماشاءاللہ بہت مزہ آیا، بہت ہی مزہ آیا۔ تے بٹ صاحب نے جیہڑا نا سانوں بہت چل کروایا ماشاءاللہ۔ تاں بٹ صاحب بہہ کے پانی شانی چھک رہے نیں بابا جی بہترین قسم دا۔ ایہہ بٹ صاحب نوں اپر لیاندا نا تھوڑا جیہا، میں کہیا اپر لیائیے بٹ صاحب نوں ذرا۔ ایہہ دیکھو بٹ صاحب آ گئے وچ۔ ہائے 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 ہائے۔ تے لو جی، امید کرنا کہ تہانوں میری اج دی ویڈیو پسند آئی ہووے گی۔ ویڈیو پسند آئے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو۔ تے اس ولاگ نوں اتھے ہی اینڈ کر دینے آں اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ لو you ہو گیا، دعاواں یاد رکھو، چل آؤٹ کرو، ہسدے رہو، وسدے رہو، شاد رہو تے آباد رہو۔